پنجاب اسمبلی توڑن دی سمری پی ڈی ایم دا سیاسی امتحان بن گئی اے۔ جے گورنر ہوری ایس سمری نوں من کے اسمبلی توڑدے نیں تے فیر 3 مہینیاں اندر چوناں وی کروانیاں پین گیاں۔ انج ای جیکر سیاسی ماحول تے چتر چلاکیاں ویکھدیاں کے پی دیاں اسمبلیاں وی ٹٹ جاندیاں نیں تے نال ای قومی اسمبلی وچوں پی ٹی I ارکان سپیکر اگے پیش ہو کے استعفے منظور کرن اتے زور دیندے نیں تے فیر پی ڈی ایم کول وڈیاں چوناں نہ کروان دا کوئی بہانہ نہیں بچدا۔ سیاسی نبضاں ویکھن والے سیانیاں دا آکھنا اے کہ تحریک انصاف نے سیاسی چالاں راہیں اوہناں گرو گھنٹالاں نوں وی چکرا کے رکھ دتا اے جیہڑے ہر مسئلے دا حل لبھ لیندے سن۔ ہن اوہناں کول کوئی تدبیر نظر آ رہی اے تے نہ ای پی ٹی I دیاں سیاسی چالاں دا کوئی توڑ نظر آ رہیا اے۔ رانے ثناء اللہ ہوری وی چپ نیں تے عطاء اللہ تارڑ کول وی کوئی اجیہی دلیل نہیں جیہڑی ثابت کر سکے کہ پنجاب اسمبلی دے محاذ اتے لڑائی لئی ہالے وی 12 جماعتی اکٹھ کول کجھ ہے۔ گورنر اسمبلیاں توڑن دی سمری اتے دستخط کرن یا فیر عدالت جا کے کوئی نواں کٹا کھولن، دوواں صورتاں وچ پی ٹی I دی ہار نہیں، سیاسی نقصان ہے تے صرف اوہناں دا جیہڑے الیکشن توں نسن دیاں راہواں لبھ رہے نیں۔